الحمدللہ کفا وسلام علی عبادہ الذی لم یزل عالما حیا قیوما قدیرا سمیعا بصیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون صدق اللہ مولانا العلی العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم رب زدنی علما کثیرا نافعا ثم قال اللہ تبارک وتعالی فی مقام آخر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اچھی آواز میں سارے ساتھی دروشی پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ اے گوڑیاں تو ہاتھ چوک لو تے نبی دی ذات تے درود پڑھو اچھی آواز نہ ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ الف تن میرا چشمہ ہوئے 340 سال یا 39 سال گزر گئے نے سلطان العارفین سلطان باہو دے وصال پاک میں آج کل لوگ آندے پیر کیوں پڑھ دے ہو آج تو 340 سال پہلے آپ دے وصال نو گزر گئے نے اس تو پہلے آپ نے لکھا ہے کہ پیر دی ضرورت کی ہے تے پیر دا مقام کی ہے پر پیر ہوئے پیڑ نہ ہوئے پیر ہوئے پیڑ نہ ہوئے آج پیڑاں چوکھیاں نے پیر تھوڑے میں نے اس واسطے لوگ کہتے نہیں مولوی ایویں دوگلا پن کرتا نہیں دوگلا پن نہیں الحمدللہ میں سید فقی اعظم دا غلام ہاں قبلہ جمال الفقہا قبلہ مفتی محمد اجمل قادری رحمت اللہ علیہ دا سچا تے سچا غلام ہاں الحمدللہ ثم الحمدللہ میرے تے سیدی فقی اعظم دا بھی بڑا کرم ہے تے میرے استاداں دا بھی بڑا کرم ہے اے پرسوں جڑی جمعرات گزری ہے نا جی میں گل کر دینا بھاوے کسی نے کوڑی لگے تے بھاوے چنگی لگے لعنت اللہ علی الکاذبین جھوٹے بندے تے خدا دی لعنت تے سچے تے 100 واری رحمت میں پیر صاحب نو فون کر کے دسیا اے جمعرات والے دن کہ بلا بابا جی دی مینوں زیارت ہوئی ہے الحمدللہ ثم الحمدللہ آپ نے سفید رنگ دا لباس پایا ہے آپ دے کول ایک بکسا ہوندا سی چھوٹا جہا جہدے وچ دلائل الخات دیگر وظائف ہوندے سی اسی پاک پتنشی اکٹھے آئے ہیں تے آپ گماراں والے چوک تے اترے سفید دودھ ورگا چٹا لباس آپ نے پہنے ہوئے سی تے اسی دوویں تلے اترے ہیں تے آپ نے فرمایا کہ مولوی صاحب میں چلیا مدرسے نو تو نہ لاری اڈے تے ایک ختم شریف ہے تے اوتھوں فارغ ہو کے نہ تے تم ہی آ جاویں تے آونا ضرور ہی اے نہ ہوئے بھی تو سیدھا تو واپس مڑ جائیں نہیں میں نے بیڑ کے پھر جائیں تو الحمدللہ ثم الحمدللہ اے اونا دا روحانی تعلق ہے اور سلامت رہے گا انشاءاللہ العزیز اے میرے استاد بھائی بھی نے حافظ ماہد صاحب اساں اکٹھا دورہ حدیث کیتا ہے تے اسی قبلہ استاد صاحب کو مقدمہ ابن خلدون پڑھیا ہے ابو داؤد شریف بھی پڑھی ہے تے مقدمہ ابن خلدون آپ دے تقوی دی میں تانوں گل سناواں مقدمہ ابن خلدون آپ دے کول اسی پڑھ رہے سی
تے وہ جڑی کتاب سی آپ نے کسے کو بطور امانت منگ کے لیاندی سی. اس مقدمہ ابن خلدون دا ایک ورقہ الٹیا ہوا تے میں آپ نے مٹھیاں پڑھتا ہوں سی دباندہ رہندا سی. تے میں وہ کتاب جو سبق پڑھ کے فارغ ہوئے نا تے میں اس ورقے نو سیدہ صاحب سیدھا کرنے لگیا نا تے آپ نے فرمایا بھئی مولوی صاحب رک جا یہ سیدھا نہیں کرنا. میں کہا حضور پھٹ جائے گا. فرمایا ایویں امانت وچ خیانت ہو جائے گی, ایویں امانت وچ خیانت ہو جائے گی. شاید انہیں نشانی لان واسطے دورہ کیتا ہوئے گا تے آپاں انہوں سیدھا کر دیئے تے نشانی او دی بیچارے دی گم جائے تے پھر قیامت والے دن سرکار دے بارگاہ وچ آپاں کی جواب دیواں گے. یعنی ایتھوں تک تقوی دا آپ دا یہ عالم سی. انہاں دے بارے سلطان العارفین نے لکھے الف تن میرا چشمہ ہووے میں مرشد ویکھ نہ رجاں لوں لوں دے بڈی لکھ لکھ چشمہ او ایک کھولا تے کجاں اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے میں ہور کدے ولی بجاں ہو مرشد دا دیدار حضرت مرشد دا کامل مرشد دا دیدار حضرت باہو مینوں لکھ کروڑاں حجاں. ٹائم تھوڑا دیتا گیا مینوں, بہرحال میں اپنی جڑی گل کرنی انشاءاللہ گل کر کے میں اجازت چاہوں گا. اللہ دا سنو قرآن. اللہ رب العالمین جل مجد الکریم نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا خبردار ہو جاؤ, جڑے اللہ دے دوست نے نہ انہوں نے کوئی خوف ہے نہ وہ غمگین ہوں گے. اگلے جملے دے اللہ پاک نے ارشاد فرمایا ولی کون ہے؟ الذین آمنوا وکانوا یتقون. اللہ دا ولی او ہے جڑا ایمان والا بھی ہوئے تے تقوی والا بھی ہوئے. ایمان والا بھی ہوئے تے تقوی والا بھی. جس دے اندر تقوی اور پرہیزگاری نہیں وہ ولی ہو سکتا. قرآن دی تیسری آیت سنو ذرا. رب العالمین جل مجد الکریم نے فرمایا ان اولیاء الا المتقون ولكن اکثرهم لا يعلمون. فرمایا بے شک اللہ دا ولی وہ ہے جڑا پرہیزگار. اللہ دا ولی کون ہے؟ کچھ بولو صحیح. اللہ دا ولی کون ہے؟ پرہیزگار ہے. سونے لجپال نبی نے ارشاد فرمایا خیارکم اذا رعو ذکر اللہ. اللہ دا ولی او ہے جدا چہرہ ویکھو تے رب یاد آ. اللہ دا ولی کون ہے جدا چہرہ ویکھو تے رب یاد آ جائے. اور سونے لجپال نبی نے فرمایا حدیث پاک بخاری مسلم دی متفق علیہ حدیث ہے, لمبی حدیث ہے. سونے لجپال نبی نے فرمایا اللہ پاک فرماندا ہے میرا بندہ جدو نفل پڑھ کے عبادت کر کے میرے اینے قریب ہو جاندہ ہے میں وہ دے ہاتھ بن جاندہ ہوں دی پیر بن جانا زبان بن جانا پیر بن جانا. حدیث لمبی تو علماء سارے جان دے ہو. اگلے جملے اندر سرکار نے فرمایا کہ اللہ پاک فرماندا ہے جدو بندہ میرا اینا قریب ہو جاندہ ہے وَإِذَا سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ. جدو میرا بندہ میرا اینا مقرب ہو جاندہ ہے وہ میری بارگاہ وچ سوال کر دے میں او دا سوال رد نہیں کرتا میں او دا سوال پورا کر دینا. میں او دا سوال رد نہیں کرتا او دا سوال پورا کر دینا.
حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا پاک زمانہ، کتاب دا نام ہے رمز الحق، تیسری جلد، 6 جلداں نے اس کتاب دی، اور ایک حضور سیدی فقیہ اعظم رحمت اللہ علیہ دی نظر عنایت ہے، قبلہ جمال الفقہاء دا علمی روحانی فیض ہے، بندہ ان چیز سنیاں گلاں دا عادی نہیں، جو پڑھیے گل او کرنی، حوالہ لینا ہوئے تو میرے کو پاک پتہ نہ جائے، میرے کو کتاب موجود ہے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا پاک زمان، ایک مائی حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئی، عرض کی تھی حضور تسی اللہ پاک دے نال ہم کلامی واسطے جان دے ہو کوہتور شریف دے، اللہ دی بارگاہ وچوں میرے واسطے پوچھ کے آنا میرے قسمت اولاد ہے کہ کوئی؟ موسیٰ علیہ السلام تشریف لے گئے، اللہ دی بارگاہ چرد کی تھی کہ یا اللہ، وہ بی بی حاضر ہوئی سی، وہ دی قسمت اولاد ہے کہ کوئی نہیں؟ اللہ پاک نے فرمایا پیارے نبی وہ دی قسمت اولاد نہیں۔ موسیٰ علیہ السلام واپس آئے، بی بی حاضر ہوئی، آپ نے مائی نے پوچھا تھے، آپ نے فرمایا بی بی تیری قسمت اولاد نہیں۔ مائی افسردہ ہو کے واپس بازار جا رہی ہے، اگے ایک درویش آ رہا ہے، اللہ دا محبوب بندہ درویش آ رہے ہیں، مائی نو حضور پیر صاحب مائی نو افسردہ حالت جو ویکھیا تے فرمایا بی بی پریشان ہے، عرض کی تھی بابا چپ کر جا، تینوں میرے دکھ نال کی غرض؟ درویش بولیا بی بی دس صحیح خیر ہے، بی بی آدھیے بابا میں موسیٰ علیہ السلام کو گئی ساں کہ اللہ کو پوچھ کے آنا کہ میری قسمت اولاد ہے کہ کوئی نہیں، لیکن اللہ پاک نے موسیٰ علیہ السلام نے جواب دیتا ہے، اللہ پاک نے فرمایا موسیٰ علیہ السلام نے کہ مائی نو کہہ دے تیری قسمت اولاد نہیں۔ درویش موج وچ آ گیا، اللہ دا محبوب بندہ موج وچ آیا، فرمان لگا بی بی پشیمان نہ ہو، میں نو کھانا کھوا تے رات میں اللہ دی بارگاہ وچ عرض کرساں، منظوری ہو گئی تے سویرے تینوں دس دیاں۔ بی بی نے خدمت کی تھی، درویش چلا گیا پہاڑ تے، اللہ اللہ کر دیاں رات گزاری، جدو پچھلی رات دا ٹائم ہویا، رات پوے تے بے دردانو نیند پیاری آوے، درد مندانو یاد سجن دی سدیاں آن جگاوے۔ وہ درویش اللہ نال تار جڑی، رب العالمین دی بارگاہ عرض کیتی الہ العالمین بی بی دی قسمت جو اولاد کر دے، ایک بیٹا دے دے۔ اللہ فرمایا میرے پیارے بندے او دی قسمت ایک کوئی نہیں، عرض کی تھی یا اللہ ایک کوئی نہیں تے پھر دو دے دے، ایک کوئی نہیں تے دو دے دے۔ اللہ فرمایا میرے بندے جدو ایک کوئی نہیں تے دوجا کتھوں آس؟ میرے استاد محترم قبلہ مفتی صاحب دوران سبق ایک واقعہ سنایا، فرمایا کہ ایک غریب بندہ سی، کسے درویش کول گیا، کہندا بابا جی میں نو کچھ عطا فرماؤ۔ وہ درویش موج وچ آیا، قلم دوات لے کے کاغذ دے اتے ایک لکھ دیتا، جدو ایک لکھیا تے انہوں روزانہ 1 روپیہ ملن لگ پیا۔ دوجا ملیا کوئی درویش، بابا جی میرے واسطے انہاں ایک دے نال 0 لا دیتی، کئی جی میں مل دے گئے 0 ودیاں گئیاں تے پیسے ودے گئے۔ وقت گزر دیاں قبلہ مفتی صاحب نالے چہرے تے مسکراہٹ آئی، فرمان لگے او پہلا درویش ایک باری ملیا تے او بیلی کہنے لگا بابا جی تساں تے ایک ہی لکھا، تساں تے ایک ہی لکھیا سی تے اوے کو ہن کنیاں 0 نال لگیاں تے مینوں تے ہن اینے لبن لگ پے۔ تے او درویش فرمان لگے لے میاں اسی آدھا ایک مٹا لینے، اسی آدھا ایک مٹا لینے،
نال ہی آپ نے مسکراہٹ فرمائی تے او درویشاں نے ایک مٹا دیتا، باقی کی رہنا سی؟ زیرو ہی زیرو، تے زیرو ہی زیرو ہو گئی۔ تے اے درویش بھی اللہ دی بارگاہ عرض کیتی کہ یا اللہ ایک نہیں تے دو دے دے۔ تے اللہ پاک فرمایا میرے پیارے بندے جدو ایک نہیں تے دو کتھوں ہون گے؟ ایک نہیں تے دو کتھوں ہون گے؟ یا اللہ دو نہیں تے تین دے دے۔ جواب ہوندا رہا، تعداد چلی گئی 7 تک، چلو 6 نہیں تے 7 دے دے۔ جدو 7 تک پہنچے اللہ پاک نے فرمایا میرے بندے چپ کر جا، جا اس بی بی نو کہہ دے اسی تینوں 7 بیٹے عطا کر۔ وَإِذَا سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ۔ او درویش سویرے اپنی چونپڑی وچوں نکلیا، بی بی کو لایا تے فرمان لگے بی بی مبارک ہوئے، اللہ پاک نے تیری قسمت 7 بیٹے کر چھڑے۔ وقت گزردا رہا، حضرت سیدنا موسیٰ علیہ نبی علیہ السلام بازار وچوں گزرے نا، کافی عرصے بعد بازار وچوں گزرے تے بازار وچ دیگاں پیاں چڑھن، دیگاں پکڑن پیاں اس زمانے دے مطابق۔ موسیٰ علیہ نبی علیہ السلام نے پوچھیا لوگاں کولوں بھی اے دیگاں کا دیاں، اے کادا لنگر پک رہے؟ عرض کیتی حضور او جس مائی نو تسی فرمایا سی نا بھی تیری قسمت وچ اولاد نہیں، اج او دے وڈے پتر دی شادی، آج وہ دے وڈے بیٹے دی شادی ہے۔ موسیٰ علیہ نبی علیہ السلام ملال آ گیا کہ اللہ نے مینوں فرمایا کہ وہ دی قسمت جو اولاد نہیں، تے ادھر 7 دے چھڑے۔ موسیٰ علیہ نبی علیہ السلام اگلے دن گئے نا کوہتور شریف تے اللہ پاک نے ایک ارشاد فرمایا پیارے اج پریشان ہو خیر ہے؟ عرض کیتی کہ یا اللہ مینوں تساں فرمایا کہ او دی قسمت وچ اولاد کوئی نہیں تے ادھر 7 دے چھڑے، حکمت کی ہے؟ آپ نے فرمایا پیارے ناراض ہونے دی ضرورت نہیں، انج کرو ایک چھری لے لو تے ایک پلیٹ لے لو، اپنے پنڈ وچ چلے جاؤ، اوتھے جا کے اعلان کرو کہ اللہ پاک بندے دا گوشت منگدا ہے۔ اللہ بندے دا، اچھی بولو تو صحیح، اللہ بندے دا گوشت منگدا ہے۔ موسیٰ علیہ السلام نے چھری لئی، پلیٹ لئی، پورا پنڈ گایا تے اعلان کیتا بھی اللہ پاک بندے دا گوشت منگدا ہے۔ لیکن کسے بندے نے گوشت دیتا؟ کسے بھی گوشت دیتا نہیں۔ موسیٰ علیہ السلام خالی پلیٹ چھری لے کے اللہ دی بارگاہ کوہتور تے آ گئے۔ عرض کی یا اللہ کسے بھی نہیں دیتی، سارے چوری کھاون والے۔ اللہ پاک نے فرمایا میرے پیارے نبی پریشان نہیں ہونا، ایک پھیرا جنگل جو مار، ایک پھیرا جنگل جو مار۔ حضرت سیدنا موسیٰ نبی علیہ السلام چھری پلیٹ لئی جنگل جو پہنچے، جھونپڑی دے کول جا کے آواز ماری، اوے اللہ دے بندے ہو، اللہ پاک بندے دا گوشت منگ دے۔ اوہی درویش باہر نکلے، کہنے لگا حضرت جی اللہ کو پوچھ کے آؤ کہ اللہ پاک جسم دے کیڑے حصے دا گوشت منگ دے، اللہ کیڑے حصے دا گوشت منگ دے۔ حضرت سیدنا موسیٰ نبی علیہ السلام چھری پلیٹ لے کے واپس اللہ دی بارگاہ وچ جان لگے نے پوچھن واسطے، مگر درویش آواز ماری حضرت جی واپس موڑاؤ، ادھر پوچھن جاؤ پچھو موت آ جائے، آؤ میں اپنے پورے جسم دے ایک ایک عضوے دا ٹکڑا کٹ کے دے دینا۔ عقل والوں کو کہاں ذوق جنوں حاصل، عشق والے ہیں جو سب چیز لوٹا دیتے ہیں۔ ایک گلاں ساریاں عشق نال بندیاں نہیں، عقل نال نہیں بندیاں۔ میں تے آنا ہونا عشق دے جھلے ہی نمبر لے گئے، او عشق دے جھلے ہی نمبر لے گئے، عقل منداں ایویں عمراں گالیاں، مل کے پڑھ، عقل منداں ایویں عمراں گالیاں، عقل حد چک درا، عقل منداں ایویں
یہ گلاں ساریاں عشق نال بندیاں نے. حضرت سیدنا موسیٰ نبی علیہ السلام رک گئے, پلیٹ چھری دیتی. اس درویش نے اپنی ایک انگلی سجے ہاتھ دی, ایک بائیں ہاتھ دی, ایک جناب والا پیر دی, اپنے پورے جسم دا ایک ایک عضو کٹ کے جناب والا پلیٹ دے اندر رکھ کے فرمایا, عرض کیتی حضرت جی جاؤ اللہ کو لے جاؤ. حضرت سیدنا موسیٰ نبی علیہ السلام پلیٹ پری گوشت دی اللہ دی بارگاہ وچ حاضر ہو گئے. رب العالمین دی بارگاہ عرض کیتی الہ العالمین لے آیا ہوں. رب العالمین فرمایا پیارے پیغمبر میں کوئی پکا کے کھانا سی, اے صرف تانوں دسنا سی. جدو میں جو اعلان کیتا جاؤ اپنے پنڈ دے اندر بستی دے اندر اعلان کر دیو کہ بندے دا گوشت چاہیے. حضرت جی تسی بھی تو بندے ہی سو, تسی آدھا کیوں نہیں لیاندا؟ او جدوں او میرے کہن تے اپنے جسم دے ٹکڑے کٹ کے دے سکدے تے او دے کہن تے میں 7 پتر نہیں دے سکدا. اللہ اکبر. بلا تمثیل و بلا مثال اس درویش نے اپنے جسم دے ٹکڑے کٹ کے اللہ نو منایا. اللہ نے او دے کہن تے 7 پتر عطا کیتے اور فرمایا پیارے او دے 7 میں روک دیتے, اگر وہ 100 تک جاندا تے میں او دے کہن تے 100 بھی عطا کرنا. اور میرے استاد محترم بڑے شفیق استاد قبلہ الحاج مفتی محمد اجمل قادری علیہ رحمت الرحمن, آپ نے بھی پوری زندگی, اور میں نے وہ یاد ہے جدو یہ مدرسے دی بنیاد رکھی گئی ہے, میں ایک بار آیا زور دے ٹائم خدا دی قسم اٹھا کے کہہ رہا ایتھے وہ بیلاں لگیاں ہوندیاں سن تے آپ سیمنٹ دی بوری تے زور دی یاسر دی نماز ادا ایتھے ایک بیلی لنگیا سی. وہ آیا تے کہنے لگا بھی استاد جی اے تے نماز بوریاں تے پڑھ رہے ہو تے انج کرو بھی تسی اے نماز تو تسی پڑھ لئیے, اگلی نماز واسطے میں بازار جانا تے تانوں صف لیا کے. انہوں نے پوری زندگی کالا کالا رسول اللہ دے واسطے وقف کی تھی اور دسیا کہ سرکار نال پیار کیویں کرنا ہے, آدھا دیس بھی چھڈنا پوے تے دین دی خاطر اپنا دیس بھی چھڈنا. بصیر پور شریف کتنا سال پڑھاندے رہے, لیکن ایتھے اپنی پنجابی بولی کہندے نے ایتھے انہاں دا مرلا لکھیا ہوا ہے جی. ایتھے آ کے کس انداز نال اس مدرسے دی بنیاد رکھی اور پھر طلباء دی تربیت کی تھی. بندہ نچیز کو ہر مقام تے پہنچے نہ, اگر آپ نہیں پہنچ سکے تو آپ نے درویشاں نو گل کے تے فرمایا جاؤ مولوی رمضان دے پتر دا ایکسیڈنٹ ہویا, جاؤ نہ میری طرف جا کے پوچھاؤ. یعنی اتنے شفیق اور مہربان سن. میں نے ہونے بھائی محمد اکرم صاحب دس رہے سی کہ قبلہ والد گرامی استاد العلماء قبلہ صدر صاحب رحمت اللہ علیہ دے وصال تو پہلے 3 دن پہلے آپ نے قبلہ بابا جی نو فرمایا کہ محمد اجمل میری زندگی دا تو کوئی پتہ نہیں ہے تے میرے تو بعد محمد اکرم نو اے محسوس نہ ہوئے کہ میرا والد ہے یا نہیں. اور بھائی محمد اکرم نارے آنسو بہا رہے سن اس کمرے دے اندر اور نال ہی فرما رہے سن کہ میں نو اللہ دی عزت دی قسم ہے میں نو اس وقت پتہ چلے جدو قبلہ مفتی صاحب نے وصال فرمایا کہ آج میرا والد کو اپنے تے اپنے پرایاں دے نال بھی قبلہ مفتی صاحب علیہ رحمت نے پیار کیتا ہے. آپ نے نماز پڑھیے, تہجد پڑھیے اور 24 کالا کالا رسول اللہ دے نال نال آپ نے 24 ہزار کلمہ شریف دی تصویر بھی پڑھی. اساں تے فرض بھی نہیں پڑھتے. جی قبلہ مفتی صاحب نال پیار ہے تو میں ہاتھ بند تے عرض کرساں, ہاتھ بند تے عرض کرساں خدا دا واسطہ منو جی اپنے استاد نو اپنے شیخ کامل نو راضی کرنا ہے تے پھر 5 وقت دی نماز پڑھو تے تہجد بھی پڑھو. نماز بھی پڑھو اور نال تہجد دی نماز بھی ادا کرو, کیونکہ محبت میں سچا بندہ او ہوندا ہے
کہ او دی ہر ادا نال محبت کیتی جائے. اج اسی امام حسین پاک نال علی پاک نال محبتاں دے دعوے تے بڑے کرنے ہاں، لیکن امام حسین پاک نے نیزے دی نوک تے قرآن پڑھیا، تلوار دے سائے تلے نماز پڑھی. تے میں دعا منگن لگا، فرمانے نے سلطان العارفین این عاشق سوئیو دا او جو گل معشوق دی منے او جت وال ویکھے رخ مہی دا او جاوے اسے ونے تے رخ نہ موڑے تے مکھ نہ موڑے او سہ توڑے تلواراں کھنے سچا عشق اینو آندے نہیں سچا عشق، سچا عشق حسین تے علی دا حضرت باہو سر دے دراز نہ بھنے. علی حسین نال محبت ہے، قبلہ پیر صاحب نال محبت ہے، تے خدا دا واسطہ منو 5 وقت دی نماز پڑھو، قرآن دی تلاوت کرو تے دعا منگو کہ وسدی روے محشر تائیں جوگ میرے پیر دی وسدی روے. بول بول سارے آنکھوں جا آمین. اے وسدی روے محشر تائیں جوگ میرے پیر دی. اونچی بولا پچھلے بھی سارے. او وسدی روے محشر تائیں جوگ میرے پیر دی دکھیاں دے مان سونے روشن ضمیر دی وسدی روے معاشر تائیں اور حق دی نشانی سونا. جانشین قبلہ مفتی صاحب صاحبزادہ محمد ضیاء المصطفیٰ حقیقی جانشین نے، اور آپ انہاں دے صحیح جانشین نے، صحیح تابعدار نے. جویں انہاں سادگی دے اندر وقت گزاریا، خدا دی قسم صاحبزادہ صحابیوں میں سادگی دے اندر وقت گزار رہے ہیں. حق دی نشانی سونا او چہرہ نورانی سونا او کی میں صفت سناواں اس نوری تصویر دی وسدی روے محشر تائیں. بول بول وسدی روے محشر تائیں جوگ میرے پیر. سارے بھائی اپنے بچیاں میں ایک بچہ تعلیم واسطے جمع کراؤ، دامے درمے قدمے اس ادارے نال تعاون کرو. اللہ تبارک و تعالی اس ادارے نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. صدا بہار رہے اس باغے کدی خزانہ آوے. یا اللہ محبوب دی امبری درفان آواز صدا بہار رہے اس باغے کدی خزانہ آوے. ہر پتا ہر ڈالی مولا صدا ہی پیا مسکراوے. یار زندہ صحبت باقی واخر.